سجنو مترو، گل سن کے، ہوندی کرماں دی رتڑی اک چنگی، تولا عقل دا کم نہ آوندا ای۔ اوئے، کیا بات۔ تے جاواں صدقے اوہدیاں قدرتاں توں، واہ، واہ جی واہ۔ جیہڑا چڑیاں توں باز مراوندا ای۔ السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا بلال حیدر۔ میری تہاڈی ملاقات ہو رہی ہے سخن دے بادشاہ سید وارث شاہ رحمت اللہ علیہ دے ویہڑے وچ۔ 24 ستمبر 2025 نوں سید وارث شاہ دا 227واں عرس مبارک ہے۔ ایہدے وچ شرکت کرو۔ دیگر بزرگانِ دین دے وی کلام تہانوں سنان واسطے میں آ رہیا ہاں۔ خصوصی کلام ہوئے گا سید وارث شاہ رحمت اللہ علیہ سرکار دا، تے ضرور آؤ، اپنے بلال حیدر بھائی نوں ضرور سنو سید وارث شاہ رحمت اللہ علیہ دے سوہنے ویہڑے وچ۔ جزاک اللہ، ضرور آیو۔ تمام دوستاں نوں ایہہ سدا دتا جاندا ہے میری طرفوں، ایہہ ضرور آیو تسی۔